کوثر پاک نادی تے سارا جاگر آمین یا اللہ اچھے ٹوکنا لیندہ کن مزے باتوں بچائی آمین انہاں دا خلوص انہاں دی محبت انہاں دا جذبہ انہاں دا شوق انہاں دا عشق ایسا بہت ہے آمین سرکار دے صدقے ہے یا اللہ انہاں دے کرام تے رحمت عطا آمین اور صفی خلیفہ مجاز صفی اسلم صاحب جنت الفردوس سے آمین آمین انہاں دی قبر تے رولا ہاں رحمتاں تا حشر آمین جنت دے باغاں چ باغ آمین صلی اللہ علیہ وسلم خلیفہ صاحب آج تک بڑے ٹائم سے رہے پڑھائے کٹ لائے آپ کو مندر سے پتھر دے گروہ سے جانا ہے یہ سارے امامات ہیں حضور تو اندر جا رہے ہیں آج جو ہے سلطان کو والے نے جماعتیں پڑھائے